الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں سب. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس تے پیارے حبیب اکبریہ شب اسرا دے دولا باعث سے ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بات. نہایت ہی واجب التعظیم مشائخ اعظام علماء کرام ثنا خانان شیر لسان واجب القد بزرگو عزیز دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں انعقاد پذیر ہے جس دے اندر آخرنو حاضری دا شرف حاصل ہو رہا. میرے مسلک دے معتبر علماء کراموں ثنا خانان شیر لسان مشائخ اعظام جلوہ فرمان ہیں. تسی انہاں دا دیدار کر رہے ہو. مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے. توڑا ذوق شوق ویکھ کے میرا دل لکھنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح سلامت رکھے، جوان رکھے.
آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشقی جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ جڑے خوش بخت آکھو سبحان اللہ۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے۔ الحمدللہ جننے حضرات بھی آ گئے ہو سارے خوش بخت ہو، میری دعا ہے کہ رب کائنات تھوڑے بختاں نوں مزید بلند فرمائے۔ ماشاءاللہ عشاء دی نماز تو لے کے ہن تک تسی دل جمعی نال بیٹھے ہو، اور بانیاں نے محفل خصوصاً ڈوگر برادران جنہاں نے آج دی اس محفل پاک دا انعقاد کیتا ہے، الحاج محمد جاوید ڈوگر صاحب نے، حاجی طاہر جاوید ڈوگر صاحب، حاجی عبدالوحید ڈوگر صاحب، دلشاد ڈوگر صاحب نورپور، الحاج عبدالسلام سیفی صاحب، امیر احمد ڈوگر صاحب، یوسف ڈوگر صاحب، اور خصوصی انتظامیہ جناب رفیق ڈوگر صاحب ٹھیکیدار، محمد حسین ڈوگر صاحب، محمد عمران ڈوگر صاحب نورپور والے، اور محمد عمران صاحب عمران ڈوگر گڈز ٹرانسپورٹ والے، اور دیگر جتنے بھی انہاں دے معاونین نے جنہاں نے اج دی اس محفل پاک نو سجایا، سب ہی مبارکباد دے مستحق نے۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر، عمر اندر، حلم اندر، رزق اندر، کاروبار اندر اللہ مزید برکات عطا فرمائے۔ جننے حضرات آگے اللہ قدم قدم دے بدلے کروڑا نیکیاں نال سرفراز فرمائے۔ گوڈے تھلے کرو، دو زانو ہو کے بیٹھو، چوکڑیاں مار لو، گوڈے اتنگ نہیں کھڑے کرنے، باواں دا وال نہیں مارنا۔ ایک ہوندی ہے عادت اور ایک ہوندی ہے عبادت، ادھے وچ فرق کرنا سکھو۔ ننگے سر پھرنا ساڈی عادت ہے، جی میں بہت سارے لوگ تواڈے وچ بھی ننگے سر بیٹھے نے، اور یقیناً جڑے ننگے سر بیٹھے نے انہاں عشاء دی نماز نہیں پڑھی، اور ہو سکتا ہے فجر دی بھی نہ پڑھن۔ تسی حضور دے ذکر میلاد وچ آئے ہو، کسے مولوی کولوں پوچھ لو کہ حضور نے سب تو پہلا کم کیڑا کیتا پیدا ہوندیاں، سارے یہ کہن گے پیدا ہوندیاں حضور نے سب تو پہلے سجدہ کیتا۔ تو حضور دا میلادی تے پھر وہی ہے نا جڑا سجدیاں نال پیار کرے۔ میرے شعر سن کے تے کناں دا چسکا لے کے اسی چلے جانے ہیں کران، کاش کدی اسی روح دا چسکا لینا آئیے تے ساڈیاں تقدیراں بدل جان۔ تے ہن کناں دا چسکا لینا چھڑ دیو، وقت بدل گیا۔ اسی شعر سن کے نا تے اپنے عقیدے تو بہت زیادہ دور ہو گئے۔ مولوی صاحب سٹیج تے بہ کے او واقعہ بھی جڑا موضوع ہے جڑا کسے تعلق ہی نہیں کتے شریعت نال یا کتے اسلام نال دا کوئی تعلق ہی نہیں، وہ بیان کر کے چلا جائے تو اسی پھر بھی سبحان اللہ کہنے، حالانکہ دور دور تک وہ دی کوئی سند ہی نہیں، اسی سن کے سبحان اللہ کہنے ہیں۔ لیکن اساں جے کوئی ساڈے سامنے علمی گل کرے اسی کدی بھی اس دی رسپیکٹ نہیں کیتی کہ بندہ یار گل علمی کر رہے۔ ساڈا فوکس ہوندا ہے پر ترنم کتھے لگے گی، شعر کتھے پڑھے گا مولوی، تے جیڑا مولوی شعر نہ پڑھے آندے نے رہ گیا ہے۔ یعنی یہ ساڈا پوائنٹ آف ویو ہے، اس حوالے نال میں گل کر رہے ہیں، لیکن انہوں بدلو، یہ ٹھیک نہیں۔ شعر پڑھنا ساڈا ذوق ہے، عقیدہ ساڈا اللہ دا قرآن تے نبی دا فرمان ہے۔ ایک گل ذہن وچ رکھیا جائے، بہت سارے لوگ نے جڑے ساڈے تے فتویٰ لاندے سنی صرف شعر ہی پڑھ سکتے، میں اللہ دی قسم اٹھا کے آنا جویں دا قرآن سنی پڑھ سکتا ہے انج دا کوئی پڑھ ہی نہیں سکتا۔ کوئی سنن والا تے ہوگے نا۔ جدوں اساں مولوی صاحب نو کہنا جی ایہو ہی واقعہ تساں سنانا ہے، مولوی صاحب نے کتاب نو ہاتھ کیوں لانا ہے؟ تے جدوں تساں مولوی صاحب نو کہنا مولوی صاحب گل نویں ہونی چاہیے، مولوی نو پتہ ہونا ہے کہ میں پڑھ کے جانا ہے، لوکاں نو سنانا ہے۔ میں اس واسطے تساں علماء نو پیسے دیندے ہو، محفل تے خرچہ کر دیو، تے جے تساں وہی ٹولے مائیے سن کے چلے جانا تے کی فائدہ تانوں ہویا؟
محفل پاک دی قبولیت جڑی ہے نا وہ اس طرح نہیں، تھوڑے دل بھی پاک ہونے چاہیے نے، دماغ پاک ہونے چاہیے نے، اور پھر جڑا گل کرنے والا ہے وہ دی گل وچ وزن ہونا چاہیے، پڑھی لکھی گل ہوئے، کل نو کوئی انگلی چک کے تانوں نہ آکھے تساں کیڑا مولوی سدیا سی بھائی جنوں پتہ ہی نہیں گل کرن دا کیڑی کر گیا۔ اس واسطے تہاڈی مہربانی ہے، پھر تساں گوڈے دے ہاتھ رکھ لینے۔ تسی میری پہلی گل نہیں مننی تے اگلیاں تساں کتھے مننیاں نے؟ گوڈے اتاں کھڑے کر کے بیٹھنا یہ ساڈی عادت ہے، تے عادت عبادت وچ فرق کرنا سکھو۔ جدوں اسی محفل پا کے جا کے دو زانو ہو کے یا چوکڑی مار کے بہ جانے ہیں تو ویکھن والا سمجھ جاندا ہے یہ عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے۔ ہن سبحان اللہ کسے نہیں آکھنی؟ سبحان اللہ ایک بار آکھیے تے 90 نیکیاں ملدیاں، 90 گناہ معاف ہو جاندے ہیں، 90 درجے بلند ہو جاندے ہیں۔ بڑا بد نصیب بندہ جڑا محفل وچ بیٹھ کے بھی اے نیکیاں ضائع کرے۔ اچھی آکھو سارے سبحان اللہ۔ اگر کوئی بندہ کروں اے نیت لے کے آیا کہ میں بڑا وڈا چودھریاں تے اج مولوی دے آکھن تے میں سبحان اللہ نہیں آکھنی، وہ اٹھ کے بے شک چلا جائے، ساڈا اودے نال کوئی تعلق نہیں۔ جڑا نبی پاک دے در دا نوکر بن کے آیا بازو کھڑا کر کے آکھے سبحان اللہ۔ بیٹھن دا ثبوت دیو، پتہ لگے تسی جیوندے ہو پے۔ اے جڑے فرنٹ سیٹ والے تہاڈا زیادہ حق بندا بولن دا۔ اگر تساں چپ کر کے بہنا ہے، مینوں سستی پانی ہے، پیچھے چلے جاؤ، کوئی ذوق والے بندے اگے آؤ۔ ہاں تساں اس طرح نہیں بہنا جویں تسی ہن بکڑا مار کے بیٹھے ہو، منہ تو کپڑا لاؤ تے اچھی آکھو سارے سبحان اللہ۔ فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے ڈرائیور تے کوئی بھروسہ نہیں، اچھی آکھو سارے سبحان اللہ۔ ہاں اسی طرح ہی تہاڈی آواز سبحان اللہ دی ہونی چاہیے تاکہ مینوں پتہ لگے حضور دے میلادی بیٹھے نے، کیونکہ میلاد پاک دا مہینہ ہے تے چہریاں تے مسکراہٹ ہوے، کسے دے چہرے تے وٹ نہیں ہونا چاہیے، کیونکہ اسی آقا دے اصل میلادی ہاں۔ وٹ انہاں دے چہریاں تے ہوندے نے جنہاں دا آیا نہیں، اور ساڈے تے آئے نے۔ سنیو تانوں اجے بھی میری گل دی سمجھ نہیں لگی۔ اوے کوئی پی ٹی آئی دا رہنما آ جائے نا تے کدی بھی نون لیگ والے جھنڈے پھڑ کے دا استقبال نہیں کر دے، انہاں نوں پوچھو اوے تساں استقبال کیوں نہیں کیتا؟ وہ کہن گے ساڈا آیا ہی نہیں۔ وہ خوشیاں سننی منا دین کیونکہ ساڈا آیا ہے، اس واسطے سانو خوشیاں منانیاں چاہیے۔ اور اللہ قرآن مجید اندر ارشاد فرما رہا ہے، توجہ کرو، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اسا مومنہ تے احسان کیتا ہے جنہاں وچ اپنا پیارا رسول مبعوث فرمایا۔ احسان کنہ تے کیتا ہے؟ مومنہ تے۔ میں نے ایک بندہ کہندا شاہ جی نبی پاک جدوں مکے وچ آئے سن انہاں لوکاں نبی پاک دا میلاد منایا سی جڑا تسی منا رہے ہو؟ میں کہا جدوں آقا تشریف لے آئے سن اے دس ادوں مکے اندر یا عرب اندر مومن کنے سن؟ اندر سارے کافر سن، مومن کوئی نہیں سی۔ میں کہا پاگلا پھر عقل دا علاج کرا، نبی دا میلاد مومن منا دین کافر نہیں۔ نہ کافراں ادوں منایا سی نہ اج منا دے، مومنہ ادوں ہی منایا سی تے اج بھی منا رہے، کیونکہ اللہ نے احسان مومنہ تے کیتا ہے۔ اور احسان کیتا کیوں؟ اللہ نے لا تعداد نعمت دیتیاں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، بے شمار نعمتاں جنہاں نو شمار کرنا چاہیے تو نہیں کر سکتے۔ حضرات توجہ کرو، رب کائنات نے کسے نعمت نو دے کے احسان نہیں جتایا، بلکہ رب کائنات نے ایسی ایسی عظیم نعمتاں عطا کیتیاں، ایک نعمت تے بھی احسان نہیں جتایا۔ وہ دی وجہ کی ہے کہ نبی پاک عطا کر کے کہ رب احسان جتا رہا ہے، رب دسنا چاہ رہا ہے کہ احسان ہمیشہ ہمیشہ عظمت والی شے تے پاک تے منزہ شے دا احسان جتایا جاندا ہے، تے جنہاں نعمتاں دا احسان نہیں جتایا انہاں دی میری بارگاہ وچ کوئی فوقیت نہیں، کوئی حیثیت نہیں، تے جدا احسان جتا رہے ہیں وہ میری بارگاہ وچ عظمت والا بھی ہے، حیثیت والا بھی۔ ایک اور دوسرا احسان کیوں جتایا کہ جدو بندہ فوت ہو جائے نا تے کچھ بندے ہوندے نے جڑے جنازے تک نال جاندے، جنازہ پڑھ کے واپس آ جاندے، لیکن کچھ بندے جڑے زیادہ عزیز ہوندے نا وہ دفن کرن تک جاندے نا،
یار دوست ہوئے گا تو مٹی زیادہ پائے گا. وہ سب تو قریبی تے تہاڈے ماں باپ تے بہنا بھرا نے. اللہ فرماندا جتھے جدوں تو دنیا تو ٹر جانا ہے تے قبر دے اندر تیرے پیارے یار دوست تے ماں باپ تینوں کلیاں چھڈ کے تیرے منہ تے مٹی پا کے جدوں واپس آ جان گے. اوے میرا رسول تینوں اوتھے بھی کلیاں نہیں چھڈنا. آئے میرے محبوب نے تینوں اوتھے بھی کلیاں نہیں چھڈنا. تیرے سوالاں تے جواب دی آسانی واسطے انہاں تیری قبر وچ بھی آ جانا. اساں احسان اس واسطے جتایا, اس واسطے احسان جتایا جا رہا. اور بہت سارے لوگ نے جڑے نبی پاک دے ماپیاں دے متعلق بڑی بکواس کر دیں کہ حضور دے ماپیاں تے کلمہ نہیں پڑھیا. میں قرآن دی جڑی آیت پڑھی ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا, البتہ تحقیق اساں مومنات احسان کیتا ہے جنہاں وچ پیارا رسول مبعوث کیتا ہے. میں کیا کسے ہور نو مومن نہیں مندا تے نہ من, پر نبی پاک دے والدین نو مومن مننا ہی پینا ہے جنہاں وچ سب تو پہلا اللہ دا رسول آ گیا. سب تو پہلے جنہاں دی گود وچ حضور آئے نے نا وہ نبی دے ماپے نے. بڑی توجہ ہے. اللہ اکبر. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالی سانو عطا کر کے نا تے رب خوشیاں منا رہے. حضور نو دے کے رب خوشیاں کر رہے. حالانکہ جنوں محبوب ملے خوشیاں او کر دے. سنیوں سبحان اللہ کو اللہ خوشیاں کر رہے. حالانکہ محبوب سانو ملیا ہے, اے محبت دے خلاف ہے. اللہ اپنا محبوب دے کے خوشیاں کر رہے. وہ ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تے اسی رونے ہاں, اللہ خوشیاں کر رہے. تسی اجے بھی میری گل تک نہیں پہنچ رہے. ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تے اسی غم کرنے ہاں, لیکن اللہ محبوب دے کے خوشیاں منا رہے. چنڈے اللہ لوا رہے, کوم کمے اللہ لوا رہے, شربت رب پلوا رہے. حالانکہ محبت دے خلاف. میں مثال دے دینا, جدوں کوئی بندہ اپنی بیٹی دی شادی کردا ہے, جیڑا بندہ بیٹی دے رہا ہے وہ روندا ہے, جیڑا لے کے جا رہا ہے خوشیاں منا رہے. یہ فطری عمل ہے. جیڑا لے کے جاندا ہے وہ خوشیاں کر رہے, اور جیڑا دے رہا ہے وہ روندا ہے. اسی طرح ہی ساڈا محبوب ساڈے تو دور ہوئے اسی غمزدہ ہو جانے ہاں, پر اللہ دے کے محبوب خوشیاں کیوں کردا پیا؟ وہ دی وجہ ہے کہ ساڈا محبوب جدوں ساڈے تو جدا ہوئے تو دور ہو جاندہ ہے, پر رب کائنات میں محبوب عطا تے کیتا ہے پر دور نہیں کیتا. وہ ایک گل بدل گئی ہے, جدوں تک رب کائنات نے محبوب عطا نہیں کیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی, تے جدوں محبوب دے چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے. لوجد اللہ تواب الرحیم. گل بدل گئی. جدوں تک محبوب نہیں سی دیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی, جدوں محبوب دے چھڑیا ہن جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے. اس واسطے رب خوشیاں منا رہے ہیں. اور سب تو پہلا میلاد بھی رب منایا ہے. آندہ جی رب نے میلاد نہیں منایا, دو جلسے کیتے ہیں, ایک جلسہ اپنی توحید دا, دوسرا نبی دی رسالت دا. میں کہ اسی قرآن پاک پڑھ کے ویکھ لینے ہیں, پورے قرآن اچ نبی پاک دی آمد دا ذکر اللہ نے تنہ سیگے نال کیتا ہے. جاء بعثا ارسالا. چوتھا سیگا نبی پاک دی آمد واسطے نہیں آیا. ہونے نہ تنہ سیگیاں بچوں اس آیت میثاق وچ اگر کوئی سیگا ہے تو میلاد ہے, اگر سیگا نہیں تو پھر رسالت ہے. اللہ فرماندہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ, اور پھر جب تم میں میرا رسول آ جائے. اللہ تعالیٰ ذکر میلاد کر رہے ہیں, اور جب تم میں میرا رسول آ جائے. اے پتہ چلیا سب تو پہلا میلاد رب نے نبیاں دے سامنے پڑھیا ہے. بندہ کہنے لگا اگر رب نے سب تو پہلا میلاد پڑھیا ہے, جڑے رب نو زیادہ منن والے نے
جڑے توحید دے وڈے ٹھیکیدار نے انہاں نوں تے زیادہ ہونا چاہیے میلاد وچ، کیونکہ رب نے پڑھیا تے پھر یہ کیوں نہیں آوندے؟ میں کہ اصل گل ہے جدوں رب نے اپنی توحید دا جلسہ کیتا سی نا، ادوں سارے ہی بلا لے سن، نیک بھی، بد بھی، نبی بھی، ولی بھی، سارے گناہگار، بدعمال، سیاکار، نیکوکار، پر جدوں مصطفیٰ دے میلاد دا جلسہ آیا نا، اللہ فرمایا سارے نکل جاؤ، صرف نبی بہ جاؤ۔ یا اللہ ہون کیوں نبی؟ فرمایا یہ عقیدے دا جلسہ ہے تے نبی دا میلاد دا جلسہ ہے۔ میں دسنا چاہنا میرا نبی پاک ہے، تے میلاد وچ بھی ہمیشہ پاک ہی آیا کرن گے، کوئی پلیت نہیں آ سکتا۔ اور جتھے جتھے حضور دے میلاد دیاں محفلاں سجدیاں، اللہ دی قسم ہے اتھے سارے پاک ہی آوندے۔ نالے جیڑا بندہ اپنے ابے دی سنت تو طریقے تو پھر جائے نا، لوگ آندے نے پیو دا ہی نہیں۔ تو جو ہے تہاڈی لوکی کی آکھدے نے یہ اپنے ابے دا ہی نہیں، یہ طریقے تے ابے تے نے، ابے دے طریقے تے نہیں چلدا۔ میں کہ اللہ دی قسم اٹھا کے نا، حضرت آدم ساڈے ابے نے اپنے پتر دے سامنے کھلو کے نبی دا میلاد پڑھیا، اسی پیو دی سنت تے عمل کرنے۔ حضرت آدم علیہ السلام نے پتر نو سامنے کھڑے کر کے فرمایا اللہ دی توحید دا دامن نہ چھڑی تے محمد دی محبت دا دامن نہ چھڑی۔ آکھیا ابا اللہ دی توحید تے ٹھیک ہے، محمد دی محبت کوئی لازمی ہے؟ فرمایا لولا محمد و امته لما خلق الجنت ولا النار ولا الليل ولا النهار ولا الشمس ولا القمر وما لك مقرب ولا نبي مرسل ولا اجاك۔ اگر محمد مصطفیٰ وہ دی امت نو اللہ پیدا نہ کردا تے نہ دن بناندا، نہ رات بناندا، نہ جنت بناندا، نہ دوزخ بناندا، نہ فرشتے پیدا کردا، نہ نبی پیدا کردا، ولا اجاکا نہ تینوں پیدا کردا۔ لولا کلمہ اظہرت ربوبیہ، اگر انہوں پیدا کرنا مقصود نہ ہوتا، وہ اپنا رب ہونا ہی ظاہر نہ کردا۔ تو ساڈے ابے نے سب تو پہلا اپنے پتر دے سامنے نبی دا میلاد پڑھے۔ اسی میلاد پڑھ کے لوکاں نوں دسنے ہوئے اسی ابے والے ہیں، تانوں سمجھ اجے بھی نہیں آئی۔ اسی کی آکھنے ہاں؟ اسی کی ہاں؟ ابے والے۔ اللہ نے مومنہ تے احسان کیتا جنہاں وچ رسول کلیا، جنہاں وچ رسول آیا۔ میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی بھئی اسی بھی اپنی ماں دے پیٹ چ 9 مہینے رہے ہاں تے نبی پاک بھی 9 مہینے ماں دے پیٹ چ رہے نے تے ساڈے تے نبی چ فرق کی ہویا؟ میں کہا تو اپنی ماں کولوں پوچھ، اسی نبی دی ماں کولوں پوچھ لے جی۔ انہیں جدوں اپنی امی کو پوچھیا تو ماں کہنے لگی پترا جب تک تو میرے پیٹ چ نہیں آیا نہ کدی چکر آئے سن، نہ کدی متلی آئی سی، نہ کدی الٹی آئی سی، نہ کدی دل گھبرایا۔ تے جدوں تو پیٹ چ آ گیا پترا دل گھبران لگ پیا تے مینوں چکر آن لگ پئے تے الٹیاں آن لگ پئیاں، متلی آن لگ پئی، میں کدی مٹی کھاندی ساں تے کدی گاچی کھاندی ساں۔ میں کہے تے تیری ماں نے آکھیا آ ذرا نبی دی امی دی بار گئے۔ میں کہ سیدہ یہ تے دسو جدوں آقا آئے تے کی ہویا؟ فرمایا جدوں سونے دا نور میرے پیٹے چھایا، پیدا کرنا دی قسم ہے متلی تے بڑی دور دی گل ہے۔ اور جدوں کھانا کھان تو بعد جے کدی ٹکار آندا سی اس ٹکار وچوں میں عنبر تے کستوری دیاں خوشبوواں توجہ ہے؟ میں کہے نبی دی ماں کہہ رہی حضرت آمینہ کہنی ہے رب کائنات نے جدوں محبوب عطا فرمایا جسوں وچوں خوشبواں دے حلے آوندے نے۔ ایک دن عبد مطلب پاک نے بلا کے فرمایا بیٹی تینوں عبداللہ دے جان دا کوئی غم نہیں؟ آکھیا بابا جے غم میں نہیں کرنا اور کون کرے گا؟ آکھیا بیٹی جے غم ہوندا خوشبواں کدی نہ لاندی۔ آکھیا بابا گھروں باہر تے کدی میں گئی نہیں، خوشبواں کتھوں لیا کے لانیاں؟ آکھیا بیٹی ایسیاں خوشبواں مصر دے اترا میں نہیں، ملک شام دے اترا میں ایسی خوشبو نہیں، عرب دے اترا میں ایسی خوشبو نہیں۔ آکھیا بابا پتہ نہیں رب کائنات میں جدوں دا نور عطا فرمایا اے پتہ نہیں خوشبواں کتھوں آوندیاں۔
حضرت آمینہ کہنیاں نے ایک دن اپنے کمرے چ لیٹی آئیاں تے ذکر دی آواز آئی اللہ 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 فرماندیاں اٹھ کے بیٹھ گئی کمرے چ کوئی نظر نہیں آیا میں دوڑ کے باہر گئی ویکھ کے حیران باہر کوئی نظر نہیں آیا آ کے چار پائی تے لیٹ گئی آواز آئی آمینہ جدو ذکر دی آواز آئے اٹھ کے نہ بیٹھیا کر دروازہ نہ کھولیا کر تیرے پیٹ اندر جڑا بچہ ہے وہ میرا رسول ہے تیرے پیٹ اندر میرا ذکر کردہ تھوڑی جے دی آواز بتاؤ بڑی مہربانی تیرے پیٹ اندر میرا ذکر کردہ پھر ابا جی اگے محلے داراں جدوں بھی پانی لین جاندیاں سن نا میرا انتظار نہیں سن کر دیا کھوچ جا کے ڈھول سٹ دیاں سن محنت کر کے باہر پانی کر دیاں سن پھر پانڈے بھر کے لے آندیاں سن ہن میرا انتظار کر دیاں آکھیا بیٹی ہن تیرا انتظار کیوں کر دیا آکھیا بابا جدوں رب کائنات نے یہ نور عطا کیتا ہے میں کھو دے کنارے تے جانے ہاں کھو دا پانی میرے ول ویکھ کے آپ ہی کنارے تے آ جاندا ہے فرماندیاں نے ہن جدوں وہ جان لگ دیاں نے کہندیاں نے آمینہ نو نال لے کے چلو جدوں آمینہ کھو دے کنارے تے جاندی ہے کھو دا پانی آپ ہی کنارے تے آ جاندہ حضرت آمینہ پاک فرماندیاں نے حضور نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات جدوں ولادت دا وقت آیا نا تے بیبیاں کمرے دے وچ بیٹھیاں سن تے انہاں وچ ایک بی بی سی جدا نام سی شفا حضرت شفا باہر آئیاں تے گھبرا کے اندر داخل ہو گئی پوچھے شفا خیر ہے ڈر کے اندر آئیں آپ فرمان دیا جعل تو انظرو الان نجوم تجلا فرمان دیا نے بی بیو میں باہر وکھیا اسمانہ تو تارے آگے آمنہ دے کوٹھے تے چمک رہے نے آمنہ دیاں کنداں تے چمک رہے نے حضرات دی وقار توجہ کرو سائنسدان کہندا ہے ایک ستارہ پوری زمین نالوں وڈا ہے اگر ستارہ زمین تے آ جائے زمین تے ٹکرن آ جائے پر رب کعبہ دی قسم ہے اوہ لوگو رب کائنات میں شفا نو ستارے وکھائے ایدی وجہ کی ہے حضرات رب کائنات نے فرمایا او ستاریو جتھے تواڈا اصل مقام ہے اوتھے تسی اوتھے ہی ٹھیک ہو جتے ہے وہ پر جدوں نبی پاک دے بار گئے چاہنا ہے اوہ وڈیاں بن کے نہیں چھوٹیاں بن کے آن تارے چھوٹے بن کے آنے اور اللہ نے تارے سجائے کیوں یہ دی وجہ ہے دے کہ رب کائنات دستا پیا پہ جدوں بھی حضور دے امتی نبی پاک دے میلاد تے اپنے کرانوں لائٹاں نال سجان گے نا تے کوئی پوچھے گا نا پہ ایک کدی سنت ہے تو سینہ چوڑا کر کے آکھن گے اے رب دی سنت ہے کیونکہ رب نے ستارے چمکائے ستاروں سے کہہ دو کہ کوچ کریں مہتاب منور آتا ہے ستاروں سے کہہ دو کہ کوچ کریں مہتاب منور آتا ہے پیمبر تو سب آ ہی گئے اب پیمبروں کا پیمبر آتا ہے پیمبر تو سب آ ہی گئے اب پیمبروں کا پیمبر آتا ہے ستارے چمکائے رب کائنات نے محبوب دی آمد اور پھر حضرت آمینہ پاک فرماندیاں نے جدوں حضور تشریف لے آئے نا رائی تو سلاست آلام میں اپنی آنکھاں نال 3 جھنڈے ویکھے عالم بالمشرق عالم بالمغرب عالم فی ظاہر الکعبہ ایک مشرق دیاں بلندیاں تے لگا ویکھیا
ایک مغرب دیاں بلندیاں تے لگا ویکھیا ایک بیت اللہ دی چھت تے لگا ویکھیا حضرات رب کائنات نے اے ستارے صرف حضرت آمنہ نو دکھائے کسے ہور عورت نو نہیں ایدی وجہ کی ہے کہ جدو خامت دنیا تو چلا جائے تے عورت دے کر بیٹا پیدا ہو جائے تے وہ سوچنا شروع کر دیں دیئے اے یتیم ہے آتے گیا ہے پتہ نہیں ہے دا بنے گا کی اللہ فرمایا آمنہ اے نہ سوچی اے میری گودے چاہ گیا اے دا کی بنے گا اے دیکھی ہن جدا جو بنے گا اے دا صدقہ بنے گا جدا جو بنے گا اے دا صدقہ بنے گا اور فرمایا اے نہ سوچی کہ یتیم بن کے تے میری گودے چاہ گیا یتیم بن کے تیری گودے تے آ گیا پر آمنہ ایک وقت ایسا آئے گا اے مشرق دیاں بلندیاں وچ بھی اے دی عظمت دے جھنڈے لہران گے تے مغرب دیاں بلندیاں وچ بھی اے دے نام دے جھنڈے لہران گے اور اللہ دی قسم اٹھا کے نا 12 ربیع الاول والے دن چونکہ اسی مشرقی ہیں نا اسی جھنڈے لہرا کے لوکاں نوں دسنے ہیں پہ اس وعدے دی پاسداری اسی کر رہے ہیں کہ اللہ مصطفیٰ دی عظمت دے جھنڈے لہرا رہے ہیں اللہ اکبر تو مغرب دی دنیا دا پتہ کمیں چلے گا اللہ دی قسم اٹھا کے کرنا میں اپنی اکھاں نال فیس بک تے ویکھیا ہے کہ انگلینڈ دے اندر حضور دے میلاد دا جلوس نکلیا تے سڑکاں ہوتے ہونا عیسائیاں تے کافراں دی ٹریفک بند ہو گئی ہے مصطفیٰ دے میلاد دے چڈے گزارے جا رہے پتہ چلیا صرف ایتھے ہی نہیں مغرب وچ بھی مصطفیٰ دی عظمت دے جھنڈے جھول رہے اور رب کائنات نے ساڑھے تے بڑا وڈا احسان کیتا ہے کہ اللہ نے اپنا محبوب سانو عطا کر چھڑے ایڈی وڈی نعمت اللہ نے عطا کی تھی اور آج لوگ سانو پوچھتے ہیں حضور دے میلاد دی خوشی کیوں کر دے تو اڈے کر جمعے جدو چھوٹا جی نہ بال ہے وہ کار ونڈو تسی لڈوان دے تھاڑے تو خوشی نال ہووے ہر دل جی نحال ہے ہوش کر ملائیں تے آمنہ دا لال ہے قائد اعظم ڈے منانا جے جائز ہے علامہ اقبال ڈے منانا جے جائز ہے تے نبی دا میلاد منانا کیوں نہ جائز ہے سانو تسی کہندے ہو میلاد مناؤ نا ملا جی سانو اس کام تو ہٹاؤ نا نعرہ تکبیر مل کے سارے کہیں ذرا مل کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی سرکار کی آمد سارے مل کے بولو ذرا سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد تاجدار ختم نبوت علماء اہل سنت اور میں اللہ دی قسم اٹھا کے گل کہہ رہے ہیں سنیوں اگر تانوں کوئی پوچھے اے نبی پاک دا میلاد منانا اے کتھے لکھیا ہے آکھیا کرو اللہ ساڈے مقدراں چ لکھیا ہے اے سنیاں دے مقدراں چ اللہ نے لکھ چھڑیا حضور دا ذکر میلاد کرنا اور نبی صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو اگر سانو کوئی کہے پہ نبی پاک دے صحابہ نے تے حضور دا میلاد نہیں منایا تو تسی کیوں مناندے ہو اونا چنڈیاں نہیں سن لائیاں تو تسی کیوں لاندے ہو اونا بینر نہیں سن لائے تسی کیوں لاندے ہو اگر میری مثال سمجھے چاہ گئی تو گل سمجھے چاہ جائے گی ایک کندی ہے جڑ ایک کندہ تنا جڑ ہوئے تو تنا ہوندہ ہے جڑ نہ ہوئے تو تنا نہیں ہوندہ جڑ زمین ہے چندی ہے تنا باہر ہوندہ ہے جڑ پھڑ نہیں دیندی تنا پھڑ دیندہ ہے تے جے کوئی جا کے تنے نو آکھے تیری جڑ پھڑ نہیں دیندی توں کیوں دینا ہے وہ آکھے گا بدبختہ میری جڑ ہے تے پھڑ دے رہے ہیں
اگر میری جڑ نہ ہوندی کدی پھل نہ دیندا پر میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دیے تے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا صحابہ ساڈی جڑ نے ہونا میلاد منایا تے اج سنی منا رہے پر فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منا رہے ہیں اور اگر کبھی ہونا چنڈیاں نہیں چھڑ لائیاں تے تسی کیوں لاندے ہو جدو قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی جدو قرآن پاک لکھن واسطے وہ ایک کاغذ میسر نہیں سی تو جھنڈیاں دا تقاضا کریں تے پاگل ہیں آندا ہونا بینر نہیں چھڑ لائے تسی کیوں لاندے ہو نبی دے چچا حضرت حمزہ جامع شہادت نوش کیتا ایک چادر ہے چاچے دا سر کاٹن تے پیر ننگے اور پیر کاٹن تے سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیراں تے کا پا دیو جدوں کفن واسطے کپڑا میسر نہیں سی تو بینراں دا تقاضا کریں تے پاگل ہے میلاد ہونا بھی منایا آج اسی بھی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق مناندے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے ہیں اور اگر کسی دے گھر پتر پیدا ہو جائے تے پتر دی خوشی وچ وہ لائٹاں بھی لاندا ہے اور خوشی دے اظہار نبی پاک نے سنت قرار دیتا ہے عقیقہ کردا ہے اور عقیقے وچ گوشت کردا ہے کہ تانوں پتہ ہے کہ بچہ ہے تے 2 بکرے تے جے بچی ہے تے 1 بکرا لیکن اگر کسی کو 2 دی گنجائش نہیں 1 ہی دے سکتا ہے تو انہیں پتر دا کرنا ہے عقیقہ تو 1 دا بھی کر سکتا ہے ہو جائے گا یہ صرف قرآن دے حوالے نال شریعت نے دسیا یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین عورت کے مقابلے میں مرد کو 2 گناہ ہے لیکن اگر کوئی ماڑا ہے تو وہ 1 دے سکتا ہے تو 1 ہی دوے یہ دا مطلب نہیں عقیقہ کرنا ہی نہیں عقیقہ کردہ ہے پتر دی خوشی وچ عقیقہ سنت ہے عقیقے وچ گوشت کرنا سنت ہے ہون خوشی دا اظہار ضروری ہے وہ اظہار واسطے رشتہ داراں نوں دعوت دیندا ہے سارے رشتہ دار ہوندے اپنے گھر نوں صاف کردا ہے کوئی سفیدی رہ گئی ہے تے او کرائے گا پھر جناب کپڑے سلوائے گا بیبیاں کپڑے سلوان گیاں فلاں رشتہ دار دے گھر پتر ہویا خوشی ہے عقیقے تے چلنے ہاں پھر اتھے صرف گوشت نہیں پکدا جڑا نبی دی سنت ہے اتھے زردہ تیار کیتا جاندہ ہے پھر چاول پلاؤ وغیرہ بریانی پکائی جاندی ہے پھر حلوہ پکایا جاندہ ہے پھر اگر سردیاں ہون تے گرین ٹی اور اگر گرمیاں ہون تے کوک تے سپرائٹ آ جاندی ہے میں پوچھنا چاہنا تم پتر دی خوشی کریں تے خوشی کریں عقیقہ تے نبی دی سنت تے صرف گوشت تے یہ سپرائٹ تے سنت نہیں نا انہوں میری گل دی سمجھ نہیں آ رہی بھئی سپرائٹ سنت نہیں انہوں پوچھو یہ کیوں کیتا ہی وہ آکھے گا اگر سنت نہیں تو پتر دی خوشی اچ کیتا ہے لہٰذا نجائز بھی نہیں اسی کہنے ہیں جے پتر جمعے تیرے کر تو حقیقے تے انہیں لوازمات کریں تے آنکھیں نجائز نہیں تے جدہ صدقہ اللہ تینوں پتر دیتا ہے تے جدہ صدقے پتر نو حقیقہ ملیا اس نبی دی آمد تے خوشیاں کریے تے کمیں نجائز اور پھر پتر جوان ہو جائے تے پتر دی شادی کرنے تے ولیمہ سنت اور نبی پاک فرماندے نے ایک مرد کلا تے انہوں عورت مل گئی اور اگر عورت کلی ہے تو انہوں مرد مل گیا چھوارے لٹاؤ یہ حضور دی سنت ہے چھوارے لٹاؤ لوکاں دا منہ مٹھا کراؤ حالانکہ جنہوں خوشی مل رہی ہے منہ ہوتا مٹھا کرانا چاہیے پر آقا فرماندے نے اگر مرد نو عورت مل گئی عورت نو مرد مل گیا تے لوکاں دا منہ مٹھا کراؤ اور میں کہنا اگر مرد نو عورت ملے عورت نو مرد ملے تے منہ مٹھا کرانا ہے تے وہ خوشیاں کر کے تے مٹھا شربت پلا کے لوکاں دا منہ مٹھا کیوں نہ کران جنہاں نو کائنات دا والی مل گیا ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین و نبی تے ہوئے جڑا جدے نال پترا نال ود کے پیار نہ کیتا جائے تے ایمان ہی مکمل نہیں اوے سنی تے رب کعبہ دی قسم اوے اسی تے ہر سال کدی اپنے پتر دی سالگرہ نہیں کیتی تے نبی پاک دا میلاد ہر سال منا کے ایک دسنے اوے سانو پترا نال پیار نہیں پر اللہ دے رسول نال بڑا پیار
ایسے بات جی کہنے آپ آئے تو رت مستانی ہو گئی، آپ آئے تو رت مستانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی۔ اور جب سے ہوئی آمد میرے سرکار کی، جب سے ہوئی آمد میرے سرکار کی، دنیا کی ہر چیز سہانی ہو گئی، دنیا کی ہر چیز سہانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی، بن دیکھے دنیا دیوانی ہو گئی۔ حضرات نبی پاک تشریف لے کے آئے، حضرت صفیہ نبی پاک دی پھپھی جان آپ فرما دیاں نے جدوں بچہ پیدا ہو جائے سب تو پہلے بچے دا ناڑو کٹ دیے دائی، اسا ناڑو کٹن دا ارادہ کیتا ہے، میں ویکھ کے حیران رہ گئی، آقا دا تے ناڑو اوے ہے ہی کوئی نہ۔ حضرات توجہ کرو، ایک بندہ کہندا ہے اوے ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی، میں کیا مولوی جی ہے ہی کوئی نہ، اندھا دلیل کی ہے، میں کیا جناب آواز کٹ گئی ہے دی، بڑی مہربانی تھوڑی آواز بداؤ، بڑی مہربانی۔ حضرات توجہ کرو، میں کیا جناب ناڑو تے ہے ہی کوئی نہ، اندھا وجہ کی ہے، میں کیا بچہ ماں دے اوے پیٹ چوے تے بچہ خوراک دا محتاج ہوندا ہے، پر نبی پاک دی ذات اوے نور ہے، اوے ماں دے پیٹ وچ آقا نو خوراک دی محتاجی نہیں سی، اس واسطے اوے ناڑو ہے ہی کوئی نہ۔ میں کیا لوگو حضرت صفیہ آپ فرما دیاں نے پھر سرکار نو غسل دین دا ارادہ کیتا ہے، آقا دیاں زلفاں وچوں اوے پانی دے قطرے ٹپک رہے نے، آواز آئی یہ صفیہ غسل نہیں دینا، یہ محبوب ہے اساں غسل تے اوے دے کے کلیا۔ پھر فرمانیاں نے اے سرکار سرما پان دا ارادہ کیتا ہے، آقا اکھاں کھول کے میرے چہرے تے وہ لا دتیاں، میں ویکھ کے حیران رہ گئی، ودھوہا مکھڑا واللہ زلف مازاغ تا کجلا وہ پایا ہے، اے سارے اے ہوئی وہ آخدے نے واہ واہ رب نے یار سجایا ہے۔ حضرات نیوکار توجہ کرو، نبی پاک اپنی ماں دی گودچ آقا بار بار زمین وال کھچ کر دیں، زمین وال جان دیں، حضرت آمینہ پاک کہہ دیا ہاتھ چھڑے، آقا زمین تے تشریف لے گئے، حضور نے اپنا سر انور سجدے چ رکھیا تے ننے ننے لب ہل دے پے نے، میں کان لا کے سنیا آواز آندی ہے اللہم اغفر لے امی، اللہ میری امت نو بخش دے۔ میں کیا پتا نہیں وہ امتی نبی واسطے کچھ کرے کہ نہ کرے، پر رب کائنات نے وہ نبی ایسا عطا کیتا ہے جڑا پیدا ہوندیاں امت دا درد لے کے آیا۔ پتہ نہیں امتی نبی واسطے کچھ کرے کہ نہ، پر نبی ایسا ہے جڑا امت دا درد لے کے آیا۔ اللہ اکبر۔ اور حضرت عبد المطلب بیت اللہ دا طواف کر رہے ہیں، اور طواف کرتے ہیں ویکھا کہ بیت اللہ حضور دے گھر وال جھک رہے ہیں۔ حضرت عبد المطلب کہندے نے میں ویکھ کے حیران رہ گیا، وہ پتہ نہیں ہو سکتا وڈیرا ہو گیا تے نظر کمزور ہو گئی، فرماندے غور نال کھلو کے ویکھیا او واقعی بیت اللہ میرے گھر ول جھکدا پیا ہے۔ میں ویکھ کے حیران رہ گیا، ایک نوجوان آیا آ کے کہندا ہے سردار مبارک ہوے، اللہ تینوں پوترا عطا کیتا۔
میں کیا ہوں بچہ کوئی عام بچہ نہیں جدی آمد تے وہ بیت اللہ بھی جھوم جھوم کے خوشیاں پیا کر دائے وہ لوگوں اج نبی پاک دی آمد تے وہ سنی خوشیاں کرے لوگی فتوے لا دیں میں کیا بیت اللہ تے فتوہ کیوں نہیں جڑا جھوم جھوم کے نبی پاک دی آمد تے خوشیاں منا رہا آیا کملی والا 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 جس کے آنے سے لگا کفر کے منہ پہ تالا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا حضرات دی وقار توجہ کرو اندر آقا تشریف لے کے آئے اندر بنو سعد قبیلے دیاں دائیاں جنہاں وچ ایک دا نا حلیمہ فرما دیاں ساڑھے تے 61 سالی دا دور اوے پتے اتار کے آپ بھی کھاتے ہیں تے لو بچیاں نو کھوائے تے ربیع الاول دا چن چڑھیا جدوں 12 دا دن گزر گیا ایک دن پتے پئی توڑنی آواز آئی حلیمہ اے پتے توڑنے بند کر دے تیرے اوکھے ویلے مک گئے نے سوکھے ویلے آ گئے حلیمہ پتے توڑنے بند کر دے تیرے اوکھے ویلے مک گئے تو سوکھے ویلے آ گئے حضرت حلیمہ کہندی ہیں ندیدہ آواز ہے پردہ غیب چون والی آواز میں تینوں یہ نہیں کہندی کہ میرے سامنے آ یا دیدار کرا پر پتہ تے لگے وہ ہے کون جدے آن تے اوکھے ویلے مک گئے تے سوکھے ویلے آ گئے آواز آئی دا نام محمد ہے تے باپ دا نام عبداللہ ہے تے دادے دا نام عبدالمطلب ہے تے مکے دی سرزمین تے آیا چھتی جا وہ تیرا انتظار کر رہے حضرت حلیمہ کہنیاں ٹرن لگی آواز آئی حلیمہ کلی نہ جائیں اے جڑیاں بیبیاں تیرے نال اے پتے پئیاں توڑ دیاں انہوں اپنے نال لے کے جانا ہی حلیمہ کہنیاں نے میں حیران ہو کے پوچھیا او بچہ تے کلا اے بیبیاں اتھے جا کے کی کرنا ہے او بول کے آواز آئی اے حلیمہ او بچہ تے کلا ہے پر رب کائنات نے اس نبی دی آمد تے جنہ دے کرامچ بیٹیاں پیدا ہونیاں سن اللہ نے نبی دی آمد دی خوشی وچ انہاں نوں بیٹے عطا کیتے اسی اج حضور دے میلاد دی خوشی کریے نا تے اسی لنگر ونڈنے ہیں بدانہ ونڈنے ہیں شکر پارے ونڈنے ہیں لیکن رب کائنات نے محبوب دی آمد دی خوشی وچ منڈے ونڈے ساڈے بدانے تے فتوہ وہ دے منڈے وڈنر تے کوئی فتوہ نہیں اللہ نے بیٹے دیتے ہیں اور 1 سال پورا عرب دی سرزمین تک کسے کر بیٹی پیدا نہیں ہوئی اللہ نے بیٹے ہی عطا کی آج بھی کوئی نسبت مصطفیٰ اور نسبت میلاد مصطفیٰ نو دین رکھ کے کبے کہ یا اللہ میں تیرے نبی دا میلاد مناواں گا تو میں نو پتر عطا کر حضور دا میلاد دا صدقہ اللہ پتر ہی دے گا یا اللہ وہ دو منڈے سنتے انہوں بھی بند دے کوئی دیکھے تو ذرا ان کی دعائی دے کر عشق سچا ہو تو پتھر بھی پگھل جاتے پر کو ہوئے تو صحیح نہ ہو جا کو منگن والا ہوئے تو صحیح نہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی سبحان اللہ کھو تھکے تھکے تو نہیں نا ہاتھ کھڑے کرو جڑے اکے ہو انہیں کی تسی محفل جی بیٹھے اللہ اکبر توڑی توجہ ہے تسی میرے گلے وال ویکھ کے پریشان ہو ایک دن 2-3 دن تقریرہ ہون تے گڑا ہے آخر ہو جاندہ اس طرح توجہ ہے نا توڑی پھر بندیاں نو نام ہی نہیں کیتی جاندی جڑے بندے نو نہ کر دی وہ کہندا لو جی یہ تے پاراں دے پے گیا دیکھو جی ان ٹائم ہی نہیں دیندا پھر بندہ مجبور ہو جاندا کسی نو کہیے نا طبیعت خراب ہے آندا ساڈا جلسہ خراب ہو گیا
تو آنا ہی آنا ہے. پہلوں کہہ لین گے جناب تسی ہو کے ٹر جائے جے, پھر جدوں اتنے جانا تو 1.5 گھنٹہ تقریر کروانی, پاویں بندے نوں جو مرضی ہوندا ہو. اللہ اکبر. بندے نال پیار نہیں کردے, گلے نال پیار کر دیں لوگ. کاش کدی شخصیت نال پیار کیتا ہو, میرے ختم ہو گیا. حضرات توجہ, نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نو لین واسطے حضرت حلیمہ سعد قبیلے دی, بنو سعد قبیلے دی دائی جیتی 36 سال عمر ہے, تے بخار بھی تیز چڑھ گیا تے پیاس بھی لگی ہے. رستے چاہنے ہیں جناب حارث کہنے لگے اے حلیمہ تھوڑی دیر آرام کر لے, اجے سفر بڑا دور ہے, کتھے طائف تے کتھے مکہ. حلیمہ کہنیاں اپنی سواری تو تھلے آ گئی, آ کے لیٹ گئی, آنکھ لگی ہے, قسمت جاگ پئی. اللہ نے فرمایا فرشتے ہو پتہ جے کون ہے؟ اللہ حلیمہ تیرے نبی پاک دی اے دائی بنن والی ہے. اللہ فرمایا فرشتے ہو 36 سال دی ہمارے پیاس لگی ہے, انہوں بخار چڑھیا ہے, اوے چھتی جاؤ نہر حیات دا اوے پانی لے جاؤ, حلیمہ نو جا کے پلاؤ. خوبصورت جوان بن کے وہ پانی لے کے آ گئے. حلیمہ پاک نو آ کے اٹھایا, حلیمہ اٹھ, آپ نے اکھاں کھولیاں, پوچھیا تسی کون ہو؟ انہاں کہا پہلا پانی پی, انٹروڈکشن بعد کراواں گے. حلیمہ کہندیاں رب کعبہ دی قسم ہے انج دا پانی کدی نہیں ویکھیا, دودھ نالوں چٹا, شہد نالوں مٹھا ہے, انبر نالوں زیادہ خوشبودار ہے. فرمانیاں پہلا گھٹ پریا, وہ پیاس جاندی رہی, دوسرا گھٹ پریا, بخار جاندا رہا, جدوں تیجا گھٹ پریا انج لگیا جویں میری گئی جوانی واپس آ گئی. آئے ہائے بڑی تو نے تو کیر پائی حلیمہ, بڑی تو نے تو کیر پائی حلیمہ, بنی تو محمد کی دائی حلیمہ, بنی تو محمد کی دائی حلیمہ. حضرات دی وقار توجہ کرو, حضرت حلیمہ کہندیاں نے جدوں پانی پیتا میں پوچھیا تسی کون ہو؟ انہاں کہا اسی اللہ دے فرشتے ہاں. وے پانی کتھوں لے کے آئے ہو؟ انہاں کہا نہر حیات دا پانی. حضرت حلیمہ کہندیاں ایک نہر فرات ہے, ایک دریائے نیل ہے, ایک دریائے دجلہ ہے, اے حیات کتھوں دی لنگ دی ہے؟ حضرت حلیمہ کہندیاں انہاں جواب دیتا اے بی بی اس نہر دا تعلق زمین نال نہیں, اے نہر تے جنت وچوں لنگ دی, اے نہر جنت وچوں لنگ دی. اور اللہ نے تیرے تے کرم تاں کیتا ہے تو دے محبوب دی دائی بنن والی, اس واسطے تیرے تے کرم ہویا. پھر حضرت حلیمہ فرماندیاں نے میں اٹھ کے بیٹھی نا تے رسی کھجور میری گود وچ, آواز آئی نو کھا. میں کہا پھر کی ہوئے گا؟ فرمایا تو میرے نبی نے دودھ پیانا ہے تے دودھ تے خشک ہو چکے ہے, تو کھجور کھاندی جائیں گی دودھ آ جائے. میں کہا واہ حلیمہ تیرے مقدران تو صدقے. ایک حضرت مریم عیسیٰ دی ماں ہے, سکی پیدا کرنے والی ماں, تے جدوں عیسیٰ نو جنم دیتا تے جس درخت نال ٹیک لائی ہے اللہ دی بارگاہ چرز کی تھی مالکہ بھوک بھی لگی ہے تے پیاس بھی. فرمایا جس درخت نال ٹیک لائی ہے نا انہوں ہلا, یا اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا پھر رسیاں کھجوراں اترن گیاں, وہ کھائیں تے سامنے پانی ہے, وہ پیوی تے پیاس پہنچ جائے گی تے بھوک مٹ جائے گی. میں کہا واہ حلیمہ تینوں تے مشقت کرن دی بھی لوڑ نہیں, تو تے اجے نبی تک پہنچی بھی نہیں, اجے نبی نو گود وچ لیا بھی نہیں, اجے دودھ پیا بھی نہیں, کہ رب کائنات جنت چوں تیرے واسطے کھجوراں آپ پیا ٹوردا ہے. پھر حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے جدوں میں مکے چ داخل ہوئی نا تے نبوت دی بینی بینی خوشبو آنی شروع ہو گئی. جتھوں خوشبوئاں دے لے آئے نا اس دروازے تے جا کے بیٹھ گئی. میں کنڈی کھڑکائی ہے, ایک کنیز باہر آئی, انہیں پوچھیا کون؟ میں کہا میرا نام حلیمہ ہے, پیشے دی دائیاں تے بچہ لین واسطے آئیاں, اگر
بچہ ہے تے بول انہاں کیا بچہ تے ہے وے پر ہے یتیم ہے انہاں کیا دائیاں نو لالچ ہوندا ہے اگر بچہ پیدا ہوئے اوندا باپ ہوئے انعام ملے گا اکرام ملے گا ہو سکتا ہے اتھوں کچھ لبے کے نا حضرت علیمہ کہہ دیاں پچھے ہٹ جاؤ جدے بارے تو پئی دسنی ہے او دے آن دیاں خبراں اللہ نے مینوں پہلے ہی دے چھڑیاں آپ اندر داخل ہو گئیاں حضور سفید رنگ دے انہیں کمبلے چرام فرما رہے حضرت آمنہ پاک کولوں اجازت لے کے آمنہ اجازت ہوئے تیرے لال دا دیدار کر لوں جا کے حضور دے چہرے تو جدوں کپڑا ہٹایا تے وے کے حیران رہ گئیاں اے بچہ تے بڑا سونا ہے اے پاویں یتیم ہے پر چھڈ کے جان نو دل نہیں کردا تے دل وچ سوچ آ گئی اپنے خامد نو تے پوچھیا نہیں ہو سکتا ہے وہ مننے کے نا دوڑ کے باہر آئیاں اپنے خامد نال گل کیتی ہے اے بچہ تے ہے وے پر ہے یتیم ہے اے پتہ نہیں کچھ لبے کے نہ لبے پر سونا بڑا ہے اے خامد کہن لگا حلیمہ آپ پہ ہی گلاں کری جانی ہے ایک باری مینوں ہی تے وکھاؤ حلیمہ دوڑ کے اندر گئیاں آقا نو لے کے آ گئیاں جدوں خامد نے حضور دا چہرہ پاک ویکھیا تے ویکھ کے کہن لگا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا جدائی دا صدمہ گوارا نہیں ہونا جدائی دا صدمہ گوارا نہیں ہونا جدائی دا صدمہ حضرات ان حضرت حلیمہ پاک نبی پاک نو اٹھا کے حضرت آمنہ پاک دے کوڑ لے کے گئی ہے آمنہ اجازت ہوئے تیرے لال نو لے جاؤں حضرت آمنہ کہنیاں نے اے پتر تے دستور پتر پیدا کوئی کر دے تے لے کوئی جاندہ ہے اے دستور لے تے جانا ہی ایک باری رج کے اپنے پتر دا اے چہرہ تے ویکھ لین دے حضور دے چہرہ پاک والا غور مل تک دیاں اندیاں حلیمہ جدو ماما پتر کسے نو یہ دین دیاں سو نصیحتاں کر دیاں میرے پتر نو دودھ دی کمی نہ آوے پتر نو روٹی دی کمی نہ آوے پتر نو پانی دی کمی نہ آوے حلیمہ تو ہی دس آمنہ تو ہی دس تیرا پتر لے کے چلیاں آپ نے فرمایا اے تے ہوئے جدے جان نال اللہ تیرے وارے نیارے کرنے میں دے بارے کیوں آکھا اے دے جان نال تے اللہ تیرے بارے نیارے کر دے حضرت علیمہ سعدیہ فرماندیاں نے میں حضور نو لے کے گود چنگے بہ گئی تے خامد میرا پیچھے بہ گیا تے او ڈاچی جڑی کمزور سی چل نہیں سی نہ سکدی ہوڑی چل دی سی اتنی تیز ہو گئی کہ میں خود حیران ہو گئی تے پھر ذہن خیال آیا اے دے چ ساڈا کوئی کمال نہیں اس سے سواری دا کمال ہے جڑا سوار آ گیا نا یہ کمال تے جدوں سواری او دائیاں پہلے بچہ ہفتہ ایک ہفتہ پہلے ہی بچے لے کے چلیاں گئی تے حضرت علیمہ ہفتہ بعد وچ نکلیاں تے آپ دی ڈاچی جدوں تیزی نال کولوں دی لنگی انہاں پیچھے مڑ کے تے حیران رہ گئیاں تے باز مار کے آدیاں پچھوں حلیمہ خیر ہے نہیں اگے تے سواری ٹردی نہیں سی ہن کی گل ہے سواری بدل لیا حلیمہ فرما دیاں چلیو سواری نہیں سوار بدل گئے آئے سوار بدل گئے اور حضرت علیمہ جدوں حضور نو لے کے اپنی کلی وچ گئیاں نا تے حضرت علیمہ فرماندیاں نے میری کلی دے بارے نیارے ہو گئے جیڑیاں بکریاں دودھ نہیں سڑنا دیندیاں انہاں بھی دودھ دینا شروع کر دیتا اگے کدی دنے دیوا نہیں سی رات نو دیوا کدی نہیں سی بڑھیا ہن دنے بھی نہیں بجھدا تے محلے دیاں بیبیاں اکٹھیاں ہو کے گلاں کردیاں نے پر حلیمہ اتنی امیر ہو گئی اتنا تیل کتھوں لیندی ہے ایک دن حضرت حلیمہ نو ڈک کے آکھن لگیاں نہیں حلیمہ اگے تے راتی کدی دیوا نہیں سی بڑھیا ہن دنے بھی نہیں بجھاندی اتنا تیل کتھوں لے لئی بڑی امیر ہو گئی حضرت حلیمہ فرماندیاں نہیں چلیو جدوں دا میری کلی وچ سونا محمد آ گیا میں تے دیوے توڑ چھڈے دیوے دا کام ہی کوئی نہیں سراج منیر آ گیا اور پھر حضرت علیمہ فرماندیاں نے میرے آقا دی عمر جدوں 1 سال دی ہوئی نا تے سرکار نے بولنا شروع کر دیتا
1.5 ਸਾਲ ਉਮਰ ਹੋਈ ਤੇ ਹਜ਼ੂਰ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਤੇ ਚੱਲਣਾ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਇੱਕ ਦਿਨ ਹਜ਼ੂਰ ਵਿਹੜੇ 'ਚ ਖੇਡ ਰਹੇ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਾਂ ਤੇ ਮੈਂ ਅੱਗੇ ਹੋ ਕੇ ਫੜਨ ਲੱਗੀ ਤੇ ਆਕਾ ਦੌੜ ਕੇ ਅੱਗੇ ਹੋ ਗਏ। ਮੈਂ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਤੇ ਆਕਾ ਅੱਗੇ ਅੱਗੇ। ਮੈਨੂੰ ਰੁਕ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਫੜਨੀ ਹੈ, ਮੈਂ ਕੋਈ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਫੜਿਆ ਜਾਣਾ। ਆਏ حضرت علیمہ کہندیاں میں حیران ہو کے پوچھیا بچے 2-2 3-3 سال دے ہو کے گلاں کر دیں تو تساں ہونے ہی گلاں کرنی شروع کر دیتیاں۔ آقا فرمایا اماں تینوں پتہ نہیں نا پہلے نبیاں دیاں عمراں بہتیاں سن کام تھوڑا سی، میری عمر تھوڑی ہے کام بڑا زیادہ ہے۔ پھر حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم جدوں میری کلی چاہے نا تے آپ دی ایک کزن سی جدا نا سی خولا، وہ بڑیاں گلاں کرے۔ میں عتبہ تے شعبہ دے پتر لے کے آئیاں سردار نے مکے دے تے پتر بھی بڑے سونے تے باپ بھی بڑے امیر تے انعام بھی بڑا ملے گا۔ تے حلیمہ کی لے کے یہ یتیم جدے سر تے ابا یا نہیں، حضرت حلیمہ ایک دن ڈاک کے خولا نو آکھیا نہیں خبردار تیرے پتر جڈے بھی سونے پر میرے پتر دے بارے گل نہ کری، اگر تینوں اپنے پتر سونے لگ دیں تے وخا ہاں جڑے توں لے کے آئی۔ خولا کہنے لگی تمہیں وکھائیں گی؟ فرمایا میرا پتر کو لکیا ہے جدوں مردی ویکھ پہلا اپنے وکھا۔ حضرت حلیمہ جدوں دے ویڑے گئیاں تو نے پتراں دے منہ تو کپڑا ہٹایا۔ عورتاں دے پہچانن دی حس بڑی باریک ہوندی ہے، پہلے دن دا بچہ ہوئے گا تے او دے تے تخمینے لگنے شروع ہو جان گے کہ آ کدے تے، اگر رنگ دا کالا ہوئے گا تے کہن گیا دادے تے چلا گیا، اگر چٹا ہوئے گا تے کہن گیا نانے تے گیا، تے جے ناک موٹا ہوئے گا تو کہن گیا ناک چاچے تے چلا گیا، جے ناک باریک ہوئے گا تو کہن گیا ناک مامے تے چلا گیا۔ یہ فطری عمل ہے، سونا ہونا تے نانکیاں وال، کھوجا ہونا تے دادکیاں دے پا دینا۔ لیکن حضرت حلیمہ جدوں ویکھیا نا تے فرما دیاں اے تے میرے لال دے پیر دی چیچی ورگے بھی انہیں آکھا تو بڑا مان کیتا تو چل اپنا پتر بھی بکھا۔ جدوں حضرت حلیمہ لے کے چلیاں تو ذہن سوچن لگ پئی معاذ اللہ بھی کمی کڈاں گی، اے بھی کجی کڈاں گی، اے بھی کمی کڈاں گی، اے بھی نقص کڈاں گی، اے بھی نقص کڈاں گی۔ حلیمہ دا ویڑا آ گیا۔ جدوں حضرت حلیمہ نے حضور دے چہرے تو کپڑا پرا کیتا خولا دیاں نظراں ٹک گئیاں تے جناب سچا تاری ہو گیا، ہاتھ نہیں چمکدی ناکے تے نہ پیچھے۔ حضرت حلیمہ کہندی نہیں خولا، خولا چپ نہیں، خولا خولا نہیں بول دی، موٹے تو ہلا کے آکھیا نہیں خولا، آندھی ہاں نہیں بولتی نہیں، آندھی انہیں بولن جو گا چھڑے آئے۔ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کون کی خبریں دکھلا کے پھون سنا کے سخن ارے جیت گیا گورا تان مانتا۔ نعرہ تکبیر مل کے کہیں ذرا سارے نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، سارے بولو ذرا سرکار کی آمد، دلدار کی آمد، لجپال کی آمد، منٹھار کی آمد، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ توجہ ہے اللہ اکبر۔ ہن معذرت نال ایک گل عرض کرن لگا، توجہ کرے جا۔ 12 ربیع الاول دا دن ہوئے، اسی بازار صاف کرنے ہیں، نالیاں صاف کرنے ہیں۔ کسے کو پوچھو بھئی تو بازار کیوں صاف کر رہے ہو، تسی نالیاں کیوں صاف کر رہے ہو، کی وجہ ہے؟ اسی جواب دیاں گے کہ اساں ایتھوں حضور دے میلاد دا جلوس لے کے لنگنا۔ اللہ کرے میری گل تو انہوں سمجھے چاہ جائے، یہ ساڑی خوشی ہے کیونکہ حضور جو تشریف لے آئے۔ اور قبلہ حضرت صاحب نے اے ہوئی آیت پڑھی قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا۔ محبوب انہوں آکھو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے دی رحمت ہوئے خوشیاں مناؤ۔ تو بلا شبہ حضور فضل بھی نے تے رحمت بھی نے۔ اسی 12 والے دن خوشی کر کے لوگوں نے دسنے ہیں پہ 12 دے دن سانو فضل بھی ملے تے رحمت بھی ملی۔ تے خوشی کردہ بھی ہوئی ہے جنہوں فضل بھی ملے تے رحمت بھی ملے۔ آج جڑے نہیں نہ کر دے ادوں بھی 2 ہی جگہ سن، ایک کفر دے اڈے سن شیطانی اڈے، اور ایک برکت والا گھر سی۔ جدوں حضور آئے نا تے جڑے کفر دے اڈے سن انہوں تالے لگ گئے،
शैतानी अड्डियां ते ताले लग गए, बुत मुंह दे बल डिग पे ते आतिश कदे बुझ गए, ते कुफर दे अड्डियां ते ताले लग गए। ते जेड़ा बरकत वाला घर सी, अल्लाह फरमाया जबील छेती जा झंडा लैके ओदी छत ते जाके मेरे घर दी छत ते लहरा। या अल्लाह क्यों? फरमाया लोकां नूं पता लगे जदों महबूब आया सी ना ते ताले शैतानी अड्डियां ते लगे सन, कुफर दे अड्डियां ते लगे सन। जेड़ा बरकत वाला घर सी ओदे ते झंडा लहरा रहा सी। अज भी किसी ने एनालिसिस करना होवे ना ते 12 वाले दिन वेख लिया करो, जिन्हां मसीतां ते ताले लगे हुण समझ लेना ए उन्हां दियां ने जिन्हां उदों नहीं सी मनाया, ते जिथे झंडियां लगियां हुण समझ लेना ये बरकत वाले घर ने, क्योंकि नबी जदों आए ने ताले शैतानी अड्डियां ते लगे, बरकत वाले घरां ते नहीं लगे। और असी बाजार इस वास्ते सजाने हैं कि असां लंघना 70 साल साडी उम्र हो गई तो दाड़ियां चिट्टियां, असां कदी दिल साफ नहीं किया जिथे मुस्तफा दा बसेरा होना। अपनी खुशी वास्ते सारे काम करने, कदी अल्लाह ते अल्लाह दे रसूल दी खुशी वास्ते असां कदी कोई काम नहीं किया। ये साडियां मस्जिदां जन्नत है। इज़ा मररतुम बिरियादिल जन्नत फरताऊ, हुजूर फरमा रहे हैं तुहानू जन्नत बाग नजर आ जान ते उन्हां विच कुछ ना कुछ खा लिया करो। कालू मारिया दुल जन्नत, और जन्नत दे केड़े बागात हैं? फरमाया काला हलकतु जिक्र, और दूसरा फरमाया मस्जिद, ये जन्नत है। ते जेड़ा बंदा मस्जिद दे गवांढ रह के अपने काम छड़ के इस जन्नत च नहीं ना आया, या जिन्हों आदत नहीं पई अपने काम पिछे रख के ते मसीते आउण दी या इस जन्नत च वड़न दी, अल्लाह दी कसम उठा के कहना वो पुल सरात लंघ के ते उस जन्नत च भी नहीं जा सकती। ये अखां अगर गैर औरतां वल तकदियां ते कदी फजर तो बाद कुरान पाक क्यों नहीं तकिया? वजह है ये जुबान गाली गलोच झूठ ते चुगली ते कर दी है, पर कदी कुरान की तिलावत दे उत्ते क्यों नहीं आई? असी सारे काम अपनी खुशी वास्ते करने आ, कदी कोई काम अल्लाह ते अल्लाह दे रसूल दी खुशी वास्ते भी कीता है। हर 12 रबीउल अव्वल ते असी कई कास्ते बैनर ते कपड़ा लाने आ, काश असा अपनी मां भैन ते धी दे सिर ते चादर भी दित्ती होंदी ताकि उन्होंने सैयदा ज़हरा पाक की सुन्नत ते अमल का तरीका आ जाए। हर साल 12 रबीउल अव्वल ते साडे बैनर ते कपड़े वधदे जांदे, साडी मां भैन बेटी दा कपड़ा घटदा जांदा, असां कदी सोचिया नहीं। मुआशरा किदा ना है? कहंदे ने मुआशरा ठीक करो। मुआशरा असीं या 5 7 10 बंदे, ये मुआशरा है। अगर अपने हर बंदा अपने घर च इस्लामी कानून नाफिज करे तो हुकूमत नूं कहण दी जरूरत नहीं कि इस्लामी कानून नाफिज करो। हर बंदा अपनी मां भैन बेटी नूं पर्दा और पर्दे का हुक्म देवे ते घर च रह के 5 वक्त का नमाजी बनाए, ते मां अपनी बेटी नूं अपने नाल मुसल्ले ते खड़िया करे, ते बात मस्जिद जान लग्या पुत्र दी उंगली पकड़ के मस्जिद लैके जाए। रब्बे काबा दी कसम ना ओ बेटी नमाज ना ओ पुत्र नमाज तो गाफिल हो सकते, पर असां अपने तरीके बदल रहे। कभी या नौजवान मुस्लिम तदब्बर भी किया तूने? वो कैसा गर्दू था जिसका तू टूटा हुआ तारा? तू पहचान तो सही अपने आप में तू है कि? हर बंदे ने दुनिया तो टुर जाना, मर जाना, हर बंदे ने मना मुई मट्टी थले चले जाना, किसी को कोई पता नहीं केड़े वेले जान निकल जानी। और जदों सानू पता ही नहीं असां मर केड़े वेले जाना ते फिर गुनाह किस शय ते करी जांदे हो? मौत ते हर बंदे नूं आउणी, पर असां कदी नहीं सोचे। यदि आवाज़ हुण बिल्कुल घट कर दिओ, मैं हुण तरद नहीं लानी, मैं सिर्फ इन्हां समझाना है। हुण चीक ना आवे, बड़ी मेहरबानी, तुहाडी तवज्जो है? हुण तुसां सुभान अल्लाह नहीं आखनी जदों नमाज दी गल आवे, इन्हां चीज़ां ते सुभान अल्लाह नहीं आखनी। इसे वास्ते मैं तुहानूं आख्या पर सुरां ने बेड़ा गर्क कर छड़िया साडा, कन्नां दे चस्के लैण वास्ते उन्हें दिल दियां बस्तियां वीरान हो गई, दिलां च रौनक ही नहीं रही, ईमान ही खत्म हो गया। और जदों दरख्त ही नहीं तो फल कित्थों लगेगा? सब तो पहला अपने अंदर ईमान दा दरख्त लाओ, फिर फल लगेगा। और ईमान की है? मुस्तफा दी मोहब्बत है। जदों ये दिल च आ जाएगी तो नेकियां दी तौफीक अल्लाह ताला दे दे। अल्लाह वाले तुहाडी मेहरबानी वेखो ते मैं मौजू तो गल हट जाती है, फिर इंशाअल्लाह किसी वेले जो है तुहाडी
سکھ نو کو بندہ کہے نا 2000 روپیہ لا تے داڑھی من نو آکھے گا 10,000 بھی دیویں تے نہیں مننی. کیوں آندا گرو دی سنت. حالانکہ وہ گرو جھوٹا ہے، وہ آپ جھوٹا ہے، وہ دھرم جھوٹا ہے. وہ جھوٹے گرو دی اینی گل مندا ہے، پیسے اسی اپنی جیب وچوں وی دئیے تے وہ داڑھی منان واسطے تیار نہیں. مسلمانوں ساڈا نبی سچا ہے، ساڈا دین سچا ہے، اسی سچے ہیں. ہتھوں پیسے دے دے کے داڑیاں منوا دین. بڑھے بڑھے بابے رگڑا کے داڑھی منا کے اتنے پھٹکڑی لوا دین. تے جے قبر وچ پوچھیا ما کنت تقول فی ھذہ الرجل، تے آقا فرما دیتا ہے دے کولوں کی پوچھ دے تے چہرہ ہی میرے غلاماں والا نہیں. کوئی جواب دے سکنے؟ اے دعا کرو اللہ سانو چہرے تے حضور دی سنت بھی سجان دی توفیق دے. کم سے کم قبر وچ حضور دی سنت والا چہرہ تے لے کے جائیے نا. بے نمازی بندہ جڑا بندہ جان بجھ کے نماز ترک کرے نا، اللہ تعالیٰ او دا نام دوزخ دے دروازے تے لکھ دیندا استغفر اللہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بی بی آئی روندی. آپ نے فرمایا پریشان کیوں ہیں؟ انہوں نے کہا حضور میرا مالک بڑا سخت ہے تے گھروں تیل لین واسطے آئی سان، رستے وچ اوندے ٹھیڈا لگا ہے، ڈگ کے برتن ٹوٹ گیا تے تیل رڑ گیا تے مینوں تیل چاہیے ورنہ بڑا کم خراب ہو جانا. آپ نے ایک رکا لکھیا، فرمایا جتھے تیل پیتا ہی نا زمین نے اتھے جا کے رکا رکھی. انہیں جا کے رکا اتھے رکھیا، زمین نے تیل ابالیا، جنہ لینا سی انہیں لیا تیل اپنا تے لے کے سیدھی حضرت عمر دے کول آ گئی. آ کے کہنے لگی یا امیر المومنین ایک گل تے دسو. اور رکے اتنے لکھیا کی سی مالک کول تے میں بعد جاواں گی، تیل مینوں مل گیا، پر میں اج ناممکن کم ممکن ہوندا ویکھیا. مینوں دسو تساں رکے اتنے کی لکھیا؟ آپ نے فرمایا میں رکے اتنے لکھیا سی اگر اس بی بی دا تیل تو واپس نہ کیتا تے میں تیرے اتنے کوئی بے نمازی دفن کر دیاں گا. تے زمین نے ڈر کے تیل باہر کر چھڈیا کہ میرے اتنے کوئی بے نمازی دفن نہ ہو. اسی کس بل بوتے تے لگے پھر رہے ہیں. پھر اسی والدین دی بے ادبی کرنے رج کے. جیڑا بندہ ماپیاں دا بے ادب تے گستاخ ہے کدی جنت وچ نہیں جا سکتا. او پاویں ہر سال حج تے جاوے تہجداں پڑھے عمرے کرے او کدی جنت دا دروازہ بھی نہیں تک سکتا. جیڑا ماپیاں دا بے ادب تے گستاخ. میں سانگلا ہل تو آیا، میں تانوں پہلے نہیں جاندا. ہو سکتا میں پہلی دفعہ ہی تواڈے پنڈ آیا، لیکن میں سید بھی ہاں تے مسافر بھی ہاں. میں تواڈے سامنے ہاتھ جوڑے نے سچی دسیا جی تو میرے مرتبے چ کمی آ گئی. بولو میرا قد چھوٹا ہو گیا؟ نہیں. میں تانوں نہ جان دیاں اگر تواڈے سامنے ہاتھ جوڑے نے تو میرا قد چھوٹا نہیں ہویا، میرے مرتبے چ کمی نہیں آئی. ہو مسلمانوں گھر جا کے اگر ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تو تواڈے بھی قد چھوٹے نہیں ہو جانے. اللہ بھی تواڈے تے راضی ہو جائے گا، اور رسول بھی تواڈے تے راضی ہو جائے گا. اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے. راج دی اس محفل پاک نو اپنی بارگاہ وچ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. مصطفیٰ جانے رکھوں سلام شمع بز میں ہدایت پلا جی سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز سایت پلا کھوں سلام تیرے روزے کو دیکھا سکوں مل گیا سبز گنبد کی شوکت پلا سلام مصطفیٰ جانے رحمت پلا کھوں سلام سیدہ طیبہ طاہرہ عابدہ سیدہ طیبہ طاہرہ عابدہ جانے احمد کی راحت پلا کھوں سلام غوث اعظم
امامتوں کا ونوں کا جلوائے شان قدرت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ وصحابکہ یا حبیب اللہ. سبھی باپ بیٹھ جائیے. ایک مرتبہ سورہ فاتحہ، 3 مرتبہ سورۃ اخلاص اور اول آخر درود پاک پڑھ کر قبلہ شاہ صاحب کی مدد کی تھی. باپ بیٹھ جائیے. فاتحہ شریف پڑھے سارے باپ بیٹھ. اللہم صلی علی سیدنا محمد وعلا علی سیدنا محمد النبی. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلا علی سیدنا مولانا محمد وصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ. اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم. یا الہ العالمین، آج کی اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما. جتنے حضرات تشریف لائے ہیں قدم قدم کے بدلے کروڑہ نیکی عطا فرما. اللہ ان کے رزق میں وافرگی عطا فرما، کاروبار میں ترقی عطا فرما، ان کے مال جان اولاد کی حفاظت فرما، اندرونی بیرونی آفات و بلیات سے ان کے گھروں کو محفوظ فرما. آپس میں سلوک محبت اتفاق سے رہنے کی توفیق عطا فرما. بیماروں کو صحت کلی عطا فرما. بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما. جو صاحب اولاد ہیں ان کی اولادوں کو نیک اور فرما بردار فرما. بے نمازیوں کو نماز پنگانہ ادا کرنے کی توفیق عطا فرما. میرے مالک، جو ہمارے عزیز و اقربا رشتہ دار دنیا سے رخصت ہو گئے، مولا تمام کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. تمام کی قبر کی منزلیں، حشر کی منزلیں آسان فرما. اعلیٰ علیین میں جگہ عطا فرما. میرے مالک، بانیان محفل ڈوگر برادران جنہوں نے آج کی اس محفل پاک کا انعقاد کیا، تامیں درہمیں قدمیں سخن حصہ ڈالا. اللہ تمام کی عمر میں، علم میں، علم میں، عمل میں، رزق میں برکتیں عطا فرما. کاروبار میں ترقی عطا فرما. میرے مالک، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے میرے مالک جتنے حضرات آئے ہیں قدم قدم کے بدلے کروڑہ نیکیاں عطا فرما. اس بستی پر رحم و کرم فرما، مہربانی فرما. اگر ہماری مائیں بہنیں بیٹیاں آج کے اس میلاد کو سن رہی تھی، میرے مالک ان کو حیا والی چادر عطا فرما. سیدہ کائنات کی سنت پر عمل کرنے کی توفیق عطا فرما. یوسف ڈوگر مرحوم صاحب، اللہ تعالیٰ ان کو کروٹ کروٹ جنت نصیب فرما. اعلیٰ علیین میں جگہ عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی قیامت کے دن شفاعت کبریٰ نصیب فرما. قبر کو روشن فرما، منور فرما. میرے مالک، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے حاضرین مجلس کے جو بھی متعلقین دنیا سے رخصت ہو گئے تمام کو اس کا ثواب پیش کرتے ہیں. قبول و منظور فرما اور اعلیٰ علیین میں جگہ عطا فرما. میرے مالک، ملک پاکستان کی حفاظت فرما. اندرونی بیرونی خلفشار سے محفوظ فرما. عالم اسلام کی خیر فرما. مسلمان جہاں کہیں ظلم و ستم کی چکی میں پس رہے ہیں، مولا ان کو آزادی عطا فرما. حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ و قاسم رزقہ و مظہر نطفہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم. یہ دو